تیرے دکھاں دا علاج قرآن ہے، تیریاں بیماریاں دا علاج قرآن ہے، تیریاں پریشانیاں دا علاج قرآن ہے۔ میں کیویں تانوں دساں، میں تواڈے دلاں وچ کیویں گل پاواں یار قرآن ازماؤنا، بساں وچ پھکیاں لے کے ازما لیندے ہو، قرآن کیوں نہیں جی ازمان دے؟ اللہ اکبر اللہ، قرآن والے پاس آؤ نا، اللہ دل لا کے قرآن پڑھیا کرو نا، دل لا کے قرآن سنیا کرو نا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے۔ ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے۔ تے ایک بک وچ سبق نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے۔ فیس بک نہیں اوتھے کم آونا، اوتھے کم آونا قرآن ہے۔ مختصر حمد و صلاۃ و بعد، عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں۔ اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں۔ میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے، اور دعا کرو جتنے بیمار نے پریشان نے اللہ تمام دیاں پریشانیاں دور فرمائے، تمام نو صحت والی زندگی عطا فرمائے۔ میرے محترم بھائیو، قرآن اللہ پاک دی لاریب اور بے عیب کتاب ہے، اور قرآن ایک نسخہ کیمیا ہے اور بہت بڑا خزانہ ہے۔ قرآن پاک ایسی عظیم کتاب ہے کہ اللہ دی زمین تے انج دی کتاب نہ قرآن تو پہلے آئیے تے نہ ہی قرآن تو بعد آنی۔ قرآن دا سب تو بڑا امتیاز یہ ہے کہ جدو نبی پاک علیہ السلام تے قرآن نازل نہیں سی ہویا، اودو تک آپ محمد بن عبداللہ سن، تے جدو قرآن دی پہلی آیت نبی پاک تے آ گئی، اودو تو آپ محمد الرسول اللہ بن گئے صلی اللہ علیہ وسلم۔
یعنی قرآن ایک انقلابی کتاب ہے. قرآن پڑھنے والا قرآن پڑھے تو انقلاب نہ آئے، یہ ہو ہی نہیں سکتا. میں گل مندا ہی نہیں. تانوں بھی اس گل تے اج لے کے آنا ہے کہ قرآن پڑھنے والا قرآن پڑھے تو انقلاب نہ آئے، ہو ہی نہیں سکتا. تسی آکھو گے بھی یہ کیسی گل ہے، اسی تے قرآن پڑھنے ہاں، سورۃ الکہف بھی پڑھ کے آئے بیٹھے ہاں، لیکن ساڈے معاملات کوئی انقلاب نظر نہیں آتا. ان دی ایک وجہ ہے، قرآن پڑھنے والا قرآن پڑھے، قرآن سننے والا قرآن سنے، پر گلاں دو نے. قرآن پڑھنے والا دل لا کے پڑھے تے قرآن سن والا دل لا کے سنے. یہ دو گلاں تے عمل کرو تے انشاءاللہ انقلاب ضرور آئے گا. میں تانوں آج دے خطبہ جمعۃ المبارک کے اندر کچھ دلائل ایسے دیاں گا کہ جن دے تو تانوں پتہ چلے گا کہ واقعہ ہی قرآن ایک انقلابی کتاب ہے. تسی منو گے اس چیز نو اگر تسی دل لا کے سنیا. ہجرتاں دو معروف نے، ایک ہجرت مدینہ تے ایک ہجرت حبشہ. اے گل نوں ذرا توجہ نال سنیا. ہجرت مدینہ بعد اندر ہوئیے تے ہجرت حبشہ پہلے ہوئیے. مکے اندر نبی پاک علیہ السلام نے جدو نواں اللہ دا دین سنایا تے مکے دے مسلماناں نوں کافر بڑا تنگ کردے سن. تے مسلمان نبی پاک علیہ السلام کو لائے تے آ کے عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مکے دے لوگاں تو اسی بڑے پریشان ہاں، لہذا سانو اجازت دیو اسی ہجرت کریے. تو آپ نے فرمایا کتھے جانا چاہتے ہو؟ جی اسی حبش میں جانا چاہنے ہاں، اتھو دا جڑا بادشاہ ہے وہ بڑا چنگا بندہ ہے. تو آپ نے فرمایا ٹھیک ہے، میں تہاڈا امیر بنانا حضرت جعفر تیار سب کہو رضی اللہ تعالی عنہ. حضرت جعفر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے بھائی لگ دے نے تے آپ دے چچا زاد بھائی نے. آپ نے فرمایا جعفر میں تینوں نا سورہ مریم یاد کروا دینا، کیونکہ جڑا بادشاہ ہے نا وہ عیسائی ہے، تو حضرت مریم دے معتقد نے تے بڑا مندے نے تے کوئی پوچھ ہی لیندا ہے بھی تہاڈے نبی تے کوئی کتاب اتری ہے تے انہوں تو پڑھ کے سورہ مریم سنا دیں. حضرت جعفر فرماندے میں سورہ مریم یاد کر لئی. اسی چلے گئے تو جدو اسی پہنچے نا تے جاندیاں نوں اتھے مکے دے کچھ چودھری کھڑے سن، ساڈے جان تو پہلا ہی پہنچے. تے انہوں جا کے کہندے پے سن بھی تیرے علاقے دے اندر کچھ لوگ آندے پے نے یا آ چکے نے، یہ انجدے نے بھی مکے وچ نہ لڑائیاں پوا دتیاں نے، ساڈے گھراں وچ تین پارٹیاں بنیاں نے، باپ دا مذہب ہو رہے، بیوی دا مذہب ماں دا مذہب ہو رہے، تے بیٹا کچھ چاند ہے تے تو اپنے علاقے چو انہاں نوں رہن نہ دئی، ہو سکتا ہے بھی تیرے علاقے وچ بھی لڑائی پہ جائے. تے بادشاہ بڑا سیانا سی، کئی بادشاہ بڑے سیانے ہوندے نے. انہیں آکھیا تہاڈی گل سن لئیے، ہن میں انہاں دی گل سناں گا، جے میری کوئی گل سمجھ آئی تے ٹھیک ہے، نہ آئی تے کٹ دیاں. انہیں آکھیا بھی اسی تینوں کہن رہے ہاں بھی تو انہاں دی گل سننی نہیں. انہیں آکھیا انج نہیں ہو سکدا، میں بادشاہ ماں دنا بندہ ماں دوواں گھراں دی گل سنی پھر فیصلہ کر. حضرت جعفر فرماندے نے مینوں نہ بلایا تے سوال کردا ہے. ہن توجہ رکھنا ذرا، انقلاب کیویں آندا ہے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود پیار نال محبت نال پڑھ لو، جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرت جعفر فرماندے نے او میرے کولوں سوال کر دے میں جواب دینا وا مینوں کہندا جی کتھوں آئے ہو میں آکھیا مکے وچوں آئے ہاں مکے وچوں کیوں آئے ہو جی مکے دے لوگ ساڈے تے بڑا ظلم کر دینے سانو مار دینے تے بادشاہ کہندا ہے کیوں مار دینے تواڈا قصور کیے تواڈا گناہ کیے تے حضرت جعفر فرماندے نے ساڈا قصور تے ساڈا گناہ ہے وی اسی پڑھنے لا الہ تسی بھی پڑھ لو لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے سب منگتے ہیں یہ سب منگتے ہیں وہ داتا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ تیرے مرن ویلے کم آوے گا تیرے مرن ویلے کم آوے گا جس پڑے آئے او تر جاوے گا ایک قبر تیری چمکاوے گا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ فرماندے نے میں انہوں آکھیا اسی کہنے ساڈا قصور لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں تو کہندا چھڑ دیو تانوں جو مارا پیندیاں نے ایک کلمے دی خاطر چھڑ دیو نا تانوں مکے چو کڈ دیتا گیا ہے کلمہ کیوں نہیں جے چھڑ دے تواڈے بچے قربان ہو گئے نے کلمہ کیوں نہیں جے چھڑ دے تے حضرت جعفر نے جڑا جواب دیتا ہے فرمایا بادشاہ وا ایک کلمہ انج دائے گھر چھڑنا تے بڑی چھوٹی گالے بچے قربان کرنا تے بڑی چھوٹی گالے جہان چھڑیا جا سکدا ہے پر کلمہ نہیں چھڑیا جا سکدا انہیں آکھیا بڑے پکے ہو جی جی بڑے پکے انہیں اگلا سوال کیتا کہن لگا اچھا ایک کلمہ تو انہوں پڑھایا کنے او کیڑی آلہ شخصیت ہے جنہیں انج دا پڑھا چھڑے آئے وطن چھڑی پھر دے ہو کلمہ نہیں جے چھڑ دے او کیڑی آلہ شخصیت ہے جنہیں انج دا پڑھا چھڑے آئے مکان تے جگہ چھڑ کے آ گئے ہو کلمہ نہیں جے چھڑ دے تے حضرت جعفر فرماندے نے میں تے محبت نال انج کمانگا حضرت جعفر انج کہندے ہونگے پیار نال انج کہندے ہونگے بادشاہ وا اے میرے پیر وینے اے میرے ویر وینے ویر لگے نا میں شروع اندر دسیا چچا داد بھائی لگتے ہیں اللہ اللہ بادشاہ وا اے میرے ویر وینے اے میرے پیر وینے ویر انج دینے انج دا جگ تے ویر کوئی نہیں تے پیر انج دینے جگ تے انج دا پیر پیر بھی کوئی نہیں کئی بندے نا کئی ساڑھے پرا سانو چھیڑ دینے تو آڑا دا پیر ہی کوئی نہیں ہے چھیڑ دینا تو آڑا پیر میں کئی ناما ساڑھا پیر ہے ساڑھا پیر ہوئے جندہ کالے رنگ دا بلال بھی مرید ہے اللہ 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 بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھڑیا نکلمہ ہویا ظلم اخیر دا بل دے کولیاں تے خود نو لٹا لیا
اساں پیر سونا مدنی بنا لیا اللہ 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 انہیں آکھیا اچھا ایک کون نے انہاں دا تعارف کرواؤ نا جی انہاں دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ ہور بہادر ہو گیا انہیں آکھیا بھی اللہ کے نبی ہیں جی جی اے محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم اے اللہ دے نبی نے تے انہیں اگو سوال کیتا جڑا نبی ہوندہ ہے نا اندے تے کوئی نہ کوئی وحیاں دیئے اندے تے کوئی نہ کوئی کتاب نازل ہوندیے جویں ساڈے نبی حضرت عیسیٰ پیغمبر انہاں تے تورات آئیے کیا تواڈے نبی تے بھی کوئی تورات جناب اور کتاب آئیے کہ نہیں آئی حضرت جعفر فرماندے نے یکدم میرے دل وچ خیال آیا اللہ دے پیغمبر دی گل یاد آ گئی فرمایا بادشاہ جے تو مینوں اجازت دیویں نا میں پڑھ کے نہ سناواں میں پڑھ کے نہ سناواں جڑا ساڈے نبی تے نازل ہوندا ہے اللہ اللہ تے بادشاہ کہندا کوئی گل نہیں پڑھ کے سناؤ نا ان دے اندر کیڑی حرج والی گل ہے تے حضرت جعفر فرماندے نے میں اللہ دا نام لے کے لگا پڑھن تے مکے دے کافر بولے نا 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 تسی نہ سنیا جے بادشاہ نوں کہن لگے اے جڑا سن لیندا اے اے پھر گیا پھر تسی انہاں دے ہو جانا سنیا جڑا انہیں آکھا میں بادشاہ ماں کو کملا نہیں میں گل انہاں دی سننی ہے تے جے مینوں پسند آئی تے ٹھیک ہے ورنہ میں انہاں نوں کڈ دیاں گا تانوں بڑے اوکھے چپ کروائے چپ نہیں سانوں دے انہیں آکھیا تو سن لینا ہے تے پھر تو ساڈے قابو نہیں آنا تے سنی نا انہیں آکھیا میں سننا چل بھئی پڑھ جعفر حضرت جعفر پڑھن لگے قرآن اے ویکھیا جے دل آ کے پڑھن والا دل آ کے پڑھن لگ گئے تے سنن والا دل آ کے سنن لگ گئے حضرت جعفر فرماندے نے میں سورہ مریم پڑھن لگ پیا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فہب لی من لدنک ولیا پردہ پردہ اتھے آگیا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا ہن ویکھیا جے دل آ کے پڑھن دے آواں تے ہوندا کی پیائے نجاشی دیاں اکھاں چوں آنسو پہ نکل دینے نجاشی رون لگ پیا اکھاں وچوں آنسو نکلن لگ پے حضرت جعفر فرما دینے میں قرآن پڑھی جا رہا ہوں روئی جا رہے ہیں ان دیاں اکھاں چوں آنسو پہ نکل دینے ویر جی انقلاب باندھا ہے کوئی دل آ کے قرآن پڑھے تے صحیح نہ کوئی دل آ کے سنے تے صحیح نہ ان ویکھیا جے انقلاب کیویں آن لگائے اللہ اللہ میرا موضوع یاد رکھے آجے انقلاب کیویں آن لگائے نجاشی دے سامنے مکے دے کافر کھڑے نے اینج ویکھ کے کہندا اور نکل جاؤ میرے دربار چو اے قرآن سن کے اینا سکون لبے آئے میں فیصلہ کر لیا ہے قرآن بھی سچا ہے قرآن والا نبی بھی سچا ہے انقلاب آیا کہ نہیں آیا انقلاب آندہ ہے کوئی دل لا کے پڑھے تے سینہ قرآن
اللہ اللہ توجہ رکھنا ذرا اجے بھی نہیں سمجھ آئی آؤ تانوں مکے دی گل سنائیے انقلاب دی گل سنائیے اللہ تانوں ساریاں نوں مکہ وکھائے اللہ مدینہ بھی وکھائے اللہ اللہ کڈا سونا اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ ویکھدا ہے کڈا سونا اللہ پاک دا دیوارا تے جنوں سارا جگ جاندا ہے ہوندے بینا ساڈا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا ہے اللہ اللہ دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے اللہ دیاں رحمتاں نے کیتے ہوئے سائے نے اللہ سانوں وی وکھا دے دیوارا تے جنوں سارا جگ جاندا ہے اللہ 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 نبی پاک نا نبی پاک علیہ السلام دے کولوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مکہ المکرمہ دی اندر اے شروع والی گالے یہ بھی شروع والا مقام ہے اللہ اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام کو قرآن سکھیا کر دے قرآن یاد کریا کر دے تے پھر حضرت ابو بکر صدیق قرآن پڑھیا کر کے دل لگا کے اللہ اللہ حدیث پاک اندر آندہ ہے حضرت ابو بکر صدیق جدو قرآن پڑھ دے اکھاں چوزاروں کی تاراں سو نکل آندے رون لگ پہندے تے مکہ المکرمہ دی اندر حضرت ابو بکر صدیق دے اپنے گھر دے سامنے ایک تھڑا بنے ہے صحیح البخاری وچ روایت آندی ہے تھڑے تے بہ جانا تے قرآن پڑھ دے رہنا قرآن دیاں اچھی اچھی آوازاں نال قرآن دیاں تلاوتاں کرنا تے جڑے مکے دیاں عورتاں سن مکے دے چھوٹے چھوٹے بچے سن جب ابو بکر صدیق دے کول آ جاندے آ کے قرآن سنن لگ پیندے اللہ اللہ تے حضرت ابو بکر صدیق بھی رون لگ پیندے تے بچے تے عورتاں بھی رون لگ پیندیاں حتیٰ کہ مکے دے کافراں نو ڈر پہ گیا انہاں آکھیا اگر صدیق نو منع نہ کیتا ہو سکتا ہے کتے عورتاں مسلمان ہی نہ ہو جان کتے ساڑے بچے اندے تو فدا نہ ہو جان اللہ اللہ سارے مل کے صدیق کو لائے آکیاں دن ابو بکر گلنا دھونے یا تے مکہ چھڑ دے یا قرآن چھڑ دے یا مکہ چھڑ دے یا قرآن چھڑ دے یہ حضرت ابو بکر صدیق نے سوچیا بھی کوئی نہیں دا حضرت ابو بکر صدیق نے غور کیتا بھی کوئی نہیں دا فرمان دے نے گل سنو مکے دے کافرو میں مکہ چھڑ سکنا وہاں پر قرآن نہیں چھڑ سکدا میں قرآن نہیں چھڑ سکدا قرآن تے میرے دل دا سکون ہے قرآن تے میرے دل دی لذت ہے اللہ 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 ہویا کیے حضرت ابو بکر صدیق مکہ چھڑ کے جا رہے نے صحیح البخاری وچ لکھی ہے اگوں دی نا ایک بندہ ملیا اندہ نام ابن الداغینہ بڑا امیر ترین بندہ پچیتی بندہ مکے دا انہیں ویکھیا یار ابو بکر کتے جاندہ پہ ہیں یار مکے دے لوگ آئیں گا لاکھیے یا تے مکہ چھڑ دے یا قرآن چھڑ دے انہیں آکھیا نہیں آمیر نال چلنا انہیں آکھیا تیرے جب بندے مکے چو نہیں جا سکتے کڑیا نہیں جانا چاہی دا اللہ انہیں اوہی صفتہ بیان کی دیا انکا لتسیل الرحیم وَتَحْمِلُ الْكَلَّا وَتَقْسِمُ الْمَعْدُومَ یار ابو بکر تو تے بڑا چنگا بندہ ہے تیرے جب بندیاں نو مکے وچوں کڈنا نہیں چاہیدا آ میرے نال چل میں تینوں امان دینا وا فرما دے نے مکے وچ آ گیا اجے تھوڑے دن گزرے نے تھوڑے ایام گزرے نے حضرت ابو بکر صدیق دا دل نہیں پیا لگدا تھڑے تے بہ گئے تے پھر قرآن پڑھ لگ پے پھر قرآن
आउंदियां तपण लग पे। मक्के दे छोटे छोटे बच्चे आ जाया करन, इंज सोहणियां सोहणियां आवाज़ां सुनिया करन ते मक्के दे काफरां नूं फिर तकलीफ होई, भज के गए। इब्न दागिना गल सुन लै, तू जमानत दिती सी फिर वेख अबू बकर कुरान पढ़दा पिया, या इनू कह कुरान पढ़ना बंद कर दे या मक्का छड़ दे। इब्न दागिना आए, कहन लगे अबू बकर गल सुन लै, मैं तेरी जमानत दिती सी मक्के दे काफरां नूं, तू फिर कुरान पढ़ लग पिया, की करना चाहिए? ते हजरत अबू बकर फरमांदे ने गल सुन इब्न दागिना, मैं तैनू छड़ सकना वा, मक्का छड़ सकना वा, पर कुरान नहीं छड़ सकदा, कुरान नहीं छड़ सकदा। कुरान ते मेरे दिल दा सकून है, कुरान ते मेरे दिल दी लज़्ज़त है। अल्लाह अल्लाह वीर जी मन कुरान कलाम आंदा है, अजे भी नहीं समझ आई मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर कुरान पढ़ते पे ने, जिंदे सीने ते नाज़िल होया है। जदों पढ़ते होणगे ते किन्ना सवाद आंदा होएगा, किन्ना मजेदार मौका होएगा। जिन्ना ने मेरे नबी दा कुरान सुनिया, जिन्ना ने एक जिन ने सुनिया उन्हें दूसरे नूं बुलाया, जिन्ना दी जमात आ गई है मेरे नबी दा कुरान पे सुनदे ने ते अपने कबीले विच जाके की कहंदे ने, अल्लाह कालू इन्ना समीना कुरान अजाबा यहदी इलर रुशदी व आमन्ना बिही। यार असी कुरान सुन के आए, आज सुकून बड़ा लभ्या है, आज ते करार ही बढ़ाया है। असी उथे खलो के फैसला कर लिया है, एक कुरान भी सच्चा है, नबी भी सच्चा है, असी भी कलमा पढ़ के मुसलमान हो गया। इनकलाब आया कि नहीं आया? वीर जी इनकलाब आंदा है, तू दिल ला के कुरान पढ़िया कर। असी कुरान पढ़ने पर दिल ला के नहीं पढ़ते, असी कुरान सुनने पर दिल ला के कुरान नहीं सुनते। इन्दियां चंद मिसालां मैं तुहानूं दे भी सकना वा। घर दे अंदर किसी नूं जिन चमड़ जाते ने या कोई साए दा मसला हो जाता है, असी मोबाइल ते तिलावत ला देने खुद गल्लां करन लग पैने मैनू दस ना जिन ते तैनू चिमड़े ने मोबाइल तो नहीं चिमड़े, मोबाइल ते आप ही बड़ा वड्डा जिन ने, उहदे विच तिलावत ला के असी गल्लां लग पैने गड्डी विच जांदे पे तिलावत चलदी पई है ते नाल गल्लां पईयां चलदियां ने। इंजिन कलाब नहीं आंदा, दिल ला के सुनना पैंदा है, दिल ला के कुरान पढ़ना पैंदा है। अल्लाहु अकबर। एक बहुत बड़े कारी गुजरे ने, एक कारी उल कुरान अब्दुल बासित मिस्र वाले, अज भी कुरान लोग उन्हां दा सुनदे ने, अज भी सूरह रहमान सुनदे ने। अल्लाह जानदा है दिल नूं सुकून पहुंचदा है। उन्हां नूं ना एक आलमे दीन ने पूछया, जी कोई कुरान दा मौजदा तुहाडियां अखां दे अंदर आया होए, तुसी बड़ा कुरान पढ़दे हो और पूरी दुनिया ते फेमस हो, कोई एक मौजदा कोई सानू सुनाओ जिहड़ा तुहाडियां अखां ने वेखिया होए। ऐ सुनिया जी इनकलाब किवें आंदा है। अल्लाहु अकबर फरमांदे ने अब्दुल बासित राहिमहुल्लाह, अल्लाह उन्हां दी कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। फरमांदे ने एक दिन मैं घर दे अंदर कुरान पिया पढ़ना ते मैनू ना मिस्र दे सदर दा फोन आया। अब जनाब उनका नाम अब्दुल नासर है। कहन लगा अगले महीने या अगले साल आप दौरे ते जाना है ते तू मेरे नाल चलना रूस के दौरे ते फरमांदे मैं बड़ा हैरान होया, मैं किथे ते ओ किथे सदर बंदा मैनू नाल लैके जा रहा है। ते तुसी जानते हो ना मिस्र दे अंदर लोग कुरान बड़ा खुश हो के सुन, तुसी भी माशाअल्लाह बड़े खुश हो के सुनते हो, लेकिन मिस्री कुराए कराम अल्लाहु अकबर फरमाते ने मैनू फोन आया रूस के दौरे ते जाना है। ते मैं आख्या मैं बड़ा अजीब जिहा समझिया खरे क्यों जाना है। फरमाते ने मैं उत्थे गल ना कीती, फोन ते दिन गुजरते गए हत्ता के वक्त
بتایا مصر دے صدر نے مینوں نال لیا تے دورے تے چلے گئے تے جدوں رستے وچ جاندے پیسہ نہ سفر کردیاں میں سوال کیتا میں آکھیا جی آخر تسی مینوں کیوں لے کے جاندے پئے ہو تے مصر دا صدر کہن لگا میں جدوں پچھلے سال روس دے دورے تے گیا نا انہاں نے ایک ہوٹل دے اندر کھانا بنایا ایک بڑی وڈی محفل ہوئی اندے وچ بڑے بڑے پوپ پادری آئے انہاں اپنیاں تقریراں کیتیاں اپنیاں کتاباں دا مظاہرہ کیتا تے مینوں کہن لگے یار تو بھی عیسائی مذہب قبول کر لے یعنی اسلام چھڈ دے تے ساڈے منے آ جا فرماندے نے میں چپ رہیا میں آکھیا میں تہاڈیاں گلاں دا جواب اگلے سال دیاں گا یعنی جدوں میں دوبارہ آواں گا تہاڈا جواب لے کے آواں گا فرماندے نے میں چپ کر کے آ گیا کوئی گل نہ کیتی تے میں ہن تانوں بطور جواب لے کے جا رہا ہاں تسی اوتھے قرآن پڑھ کے سنانا ہے میں تاں تانوں لے کے جاندا پیا واں فرماندے نے میں بڑا حیران ہویا اسی روس اندر پہنچ گیا ایک بڑا وڈا پروگرام کیتا گیا تے جناب شیخ عبد الناصر کھڑا ہو گیا انہیں سارے انو چپ کروایا انہیں آکھیا جی میں پچھلے سال آیا سا تے میں تواڈے نال وعدہ کر کے گیا سا اگلے سال تواڈیاں گلاں دا جواب لے کے آواں گا تے میرے والی اشارہ کیتا عبد الباسط فرماندے نے میرے والی اشارہ کیتا لو جی میں جواب لے کے آیا وا جواب سنو نہ ذرا فرماندے نے میں بڑا حیران ہویا اج بڑا وڈا جلسہ تے کانفرنس ہوندی پئی ہے اللہ تے میں پڑھنا شروع کر دیتا یہی آیتاں پڑھیاں سورہ مریم دی آیتاں پڑھیاں اللہ وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیہ فرماتے نے میں آیتاں پڑھی جا رہا ہاں تے پوپ پادری روئی جا رہے نے انگریز روئی جا رہے نے جناب گوریاں دیاں اکھاں چوں آنسو پہ نکل دے نے اللہ تے جدوں میں تلاوت مکمل کیتی نا عبد الناصر پوچھ دائے اوے کیوں روندے پے ہو تانوں کوئی سمجھ بھی آئی ہے کہ نہیں آئی تے کہندے نے سانوں تے سمجھ نہیں آئی تے عبد الناصر کہندا اے پھر روندے کیوں پے جے تے سارے گورے کہندے نے سنیا جے گل کہندے نے سمجھ تے نہیں آئی پر سکون بڑا آیا ہے سمجھ تے نہیں آئی پر دل نو اطمینان بڑا پہنچی آئے سمجھ تے نہیں آئی پر انج لگ دے جویں پریشانیاں ہی مک گئیاں نے اللہ اکبر ویر جی تیرے دکھاں دا علاج قرآن ہے تے عبد الناصر کہندا اے اوے آپ ہی دسونا اجے تے سمجھ نہیں آئی تے نہ سکون آیا ہے جدو سمجھ لو گے تے کنا مزہ آئے گا جدو سمجھ لو گے تے کنا سکون آئے گا فیصلہ بادیا اے قرآن تیرے دکھاں دا علاج ہے آج میرے جمعے دی اندر میری اماں بہناں بھی آ کر کے بیٹھیاں نے میرے دکھی ویر بھی آ کر کے بیٹھے ہونگے اے تے اللہ ہی جان دے پتہ نہیں کیڑا کیڑا دکھ لے کہ تسی بیٹھے ہو لیکن اللہ دی قسمیں کتے جان دی ضرورت نہیں تیرے دکھاں دا علاج قرآن ہے تیریاں بیماریاں دا علاج قرآن ہے تیریاں پریشانیاں دا علاج قرآن ہے میں کیویں تانوں دساں میں تواڈے دلاں وچ کیویں گل پاواں یار قرآن ازماؤنا بساں وچ پھکیاں لے کے ازما لیندے ہو قرآن کیوں نہیں جی ازمان دے اللہ اکبر اللہ قرآن والے پاس آؤ نا اللہ دل لا کے قرآن پڑھیا کرو نا دل لا کے قرآن سنیا کرو نا اللہ اللہ مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دینا لے آئیاں بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جیسے نادل او پیارے تو صدقے کلام ربانی جنا سینے لایا اونا لئی رحمتاں ہزارہ ہزارہ اللہ اکبر اللہ ایک دوسرا مقام سنی اللہ دے
دے قرآن دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا کتاب انزلناہ الیکا لتخرج الناس من الظلمات الی النور فرمایا اسی قرآن نو تا نازل کیتا ہے سونیا لوکاں نو اندھیرے وچوں کڈ کے روشنی ول لے کے آونا ہدایت دے رستے تے لے کے آونا لوگانو علم وال لے کے آونا فیصلہ بادیو جان دیو ایک کڈی روشن کتاب ہے تسی آکھو گے عظمت قرآن تے پہلے بھی سن دے رہے ہیں یارو جان دیو ایک کڈی انقلابی کتاب ہے اللہ پاک نے کڈا علم دا خزانہ رکھیا اس کتاب اندر تسی آپ پہ مان جاؤ گے اے سنیا جے درا پہلا سینس جان کہندے نے جڑی فرعون دی لاش ہے نا ثابت تو پہلا سی سراغ لایا ہے اسی سمجھیا کہ فرعون دی لاش کتھے آ میں کہنا نہیں سیدانو تانوں بعد وچ پتہ لگا ہے قرآن نے پہلے دسیا ہے فرمایا فل یوما ننجیک ببدنک لتکون لمن خلفک آیا فرعون تیری ڈیڈ باڈی نو اسی عبرت بنا کے رکھاں گے سائنسدان کہندے نے اسی پتہ کر لیا ہے جناب ہر چیز زندہ پانی دے نال درندے زندہ پانی دے نال انسان زندہ پانی دے نال میں کہنا وا تانوں بعد وچ پتہ لگا ہے اللہ دے قرآن نے پہلے دسیا ہے علمی کتاب نے پہلے دسیا ہے فرمایا وجعلنا من الماء کل شیء حی ہر چیز زندہ رکھی اسی پانی دے نال ہر پرندہ زندہ سی رکھیا پانی دے نال سیدن بڑیاں گلاں کر دے نے کہندے نے اسی پتہ کروا لیا ہے ماں دے پیڑ دے اندر بچہ کئی مراحل دے وچوں گزاریا جاندا ہے میں کہنا سیدانو تہاڈی سائنس بعد وچ آئیے اللہ دے قرآن نے پہلے دسیا ہے فرمایا ثم خلقنا النطفہ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما سائنسدان کہندے نے اسی جناب سائنس نو ایجاد کیتا ہے میں کہنا نہیں قرآن نے پہلے سائنس دا ذکر کیتا ہے فرمایا وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ شَدِيدٌ وَمَنَافِعُ لِلنَّاسِ سائنسدان کہندے نے میڈیکل نو اسی یاد کیتا ہے میں کہنا نہیں اللہ دے قرآن نے پہلے دسیا ہے فرمایا وَيَخْلُقُكُمْ فِي بُطُونِ أُمَّهَاتِكُمْ خَلْقًا مِّن بَعْدِ خَلْقٍ فِي ظُلُمَاتٍ سلاس سائنسدان کہندے نے اے میتھ نو اسی یاد کیتا ہے میں کہنا نہیں اللہ دے قرآن نے پہلے میتھ دا علم دسیا ہے تسی آکھو گے کیڑے پارے اندر اے ویکھو نا 8 تے 9 دا 1 تے 9 دا ذکر قرآن پاک اندر آندا ہے گنتی پہلے قرآن نے دسی ہے فرمایا انی رأیت احد عشر کوکبا عشر مانا 10 احد مانا 1 اللہ دے قرآن نے 3 دا تے 4 دا علم دسیا ہے یعنی گنتی دا ذکر قرآن پاک اندر ہے وَيَقُولُونَ ثَلَاثَةٌ رَابِعُهُمْ قَلْبُهُمْ 6 تے 7 دا ذکر قرآن پاک اندر آندا ہے وَيَقُولُونَ خَمْسَةٌ سَادِسُهُمْ قَلْبُهُمْ 7 تے 8 دا ذکر قرآن پاک اندر آندا ہے وَيَقُولُونَ سَبْعَةٌ وَثَامِنُهُمْ قَلْبُهُمْ 10 دا ذکر قرآن پاک اندر آندا ہے فرمایا اِنَّا هَذَا أَخِي 9 دا ذکر قرآن پاک اندر آندا ہے اِنَّا هَذَا أَخِي لَهُ 99 نَعْجَةٌ یارو انج کہہ لو ہر علم دا منبع قرآن ہے ہر علم دا مرکز قرآن ہے اے جغرافیے دا مرکز قرآن ہے سائنس دا مرکز قرآن ہے اللہ دی قسم چوک کے کہہ رہے ہاں جڑا قرآن دے وچ نہیں ہو سکدا ہوتے علم ہی نہیں ہو سکدا ہر چیز دا مرکز اللہ پاک نے قرآن بنایا ہے اور جنہیں قرآن پڑھ لیا انہیں سائنس پڑھ لی جنہیں قرآن پڑھ لیا انہیں میڈیکل پڑھ لیا جنہیں قرآن پڑھ لیا انہیں دنیا دے سارے علم پڑھ لے اللہ پاک نے سارے علمہ دا مرکز کنوں بنایا ہے بولو قرآن
یہ تو ساری بدبختی ہے نا، اسی قرآن پڑھ دے ہی نہیں، اسی دل لا کے نہیں پڑھ دے۔ اور جناب آج تو کئی سال پہلا بھی ایک کلپ وائرل ہویا، ایک ڈاکٹر کہنے لگا میں دل دے مریض چیک کرنا، یعنی دل دا ڈاکٹر ہے، کہنے لگا میں اپنے ہاسپٹل دے اندر نا مختلف علاج شروع کیتے نے، تے ایک میں طریقہ یہ لگایا ہے، میں مریض جدو بیڈ تے پہ ہوں دینے نا تے میں سورہ رحمان لا دینا، پورے ہاسپٹل دے اندر آوازاں گونج دیاں نے، قرآن دیا آوازاں دیاں نے، اور کہندہ اللہ دی قسمیں اینا انجیکشناں دے وچ سکون نہیں لبدا، اینا انگریزی ٹیبلٹاں دے وچ اللہ پاک نے سکون نہیں رکھیا جنہ اللہ پاک نے سکون قرآن پاک اندر رکھیا ہے۔ میرے محترم بھائیو، قرآن پڑھئے، قرآن تے ریسرچ کریے، اے نیٹ نو چھوڑو، ریسرچ کرنی چاہی دیئے، لیکن بعد کا تنج ہوندہ ہے نیٹ تے ریسرچ کردہ بندہ گمراہ بھی ہو جاندہ ہے۔ قرآن تے ریسرچ کریا کرو، نبی پاک دی حدیث سے ریسرچ کریا کرو، نیٹ تے ریسرچ کرو گے کچھ بھی نہیں لبے گا، قرآن تے ریسرچ کرو گے حوض کوثر تو ہوندے سدھے اللہ دی جنت میں جاؤ گے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا، فرمایا کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور۔ اللہ سونیا ایک قرآن تی تان نازل کیتا ہے لوگاں تے جناب روشنی وال لے کے آؤنا، ہدایت وال لے کے آؤنا۔ اللہ اکبر اللہ، اور جان دیو اگے کی فرمایا بی اذنی ربی، یہ اللہ پاک دی اجازت نہ نازل کیتی گئی ہے، اللہ پاک دے حکم دینا لائیے، اندی حفاظت دا ذمہ بھی اللہ پاک نے چک لے آئے۔ اللہ اکبر اللہ، ایک اور گل سن لو ذرا، خلیفہ مامون الرشید دا دورے، اللہ سنیا جے قرآن کڈی اعلیٰ کتاب ہے، قرآن کڈی انقلابی کتاب ہے، قرآن کڈی لاریب کتاب ہے، قرآن کڈی بے عیب کتاب ہے۔ خلیفہ مامون الرشید دا دور چلدا پیا ہے، تے خلیفہ مامون الرشید دے دور دی اندر ایک بڑا بڑا جلسہ ہوندا، انج کہہ لو سالانہ کانفرنس ہوندی، اس کانفرنس دے اندر ہر مذہب دے عالم دین آندے، ہر مسلک دے عالم دین آندے، اپنی اپنی تقریراں کر دے، اپنے اپنے علم دے مطابق گفتگو کر دے۔ فرماندے نے ایک سال کانفرنس ہوئی، ایک پادری نے، عیسائیاں دے پادری نے، عالم دین نے، اللہ نے کی کیتا انج دی تقریر کیتی کہ سارا مجمع خوش ہو گیا، سارا مجمع حشش کرن لگ پیا ان دے علم دی گفتگو سن کے۔ یار ایڈی علمی گفتگو، ایڈی پیاری گفتگو کردہ ہے، ہر بندہ اندیاں تعریفاں پیا کردہ ہے، ہر بندہ ان دے ترانے پیا گاندہ ہے۔ خلیفہ مامون رشید نے دیکھیا یہ بندہ بڑے کام دا بندہ ہے، ان دل میں گفتگو سن کے بڑے بڑے بندے نال متاثر ہو گئے نے، انہیں آکھیا میں موقع تو فائدہ اٹھاواں۔ خلیفہ مامون رشید کہندے نے یار گل سن لے، اللہ پاک نے تینوں بڑیاں صلاحیتاں دتیاں نے، انج کر لے تو اسلام قبول کر لے، تو اللہ دے دین والا جا۔ میرے دل دی تمنا ہے کہ اللہ پاک نے تینوں انہاں نوازیا ہے تو اسلام قبول کیوں نہیں کر لیندہ۔ خلیفہ مامون رشید دی گل تے انہیں غور نہ کیتا، کوئی گل تے انہیں جناب خبر نہ لئی، چپ کر کے چلا گیا۔ ایک سال گزریا، ایک سال تے جدو سنانا کانفرنس ہوئی نا خلیفہ مامون رشید دی، پتہ لگا او تے عیسائی مسلمان بن کے آیا ہے، بڑا بڑا تے بڑا اللہ جناب مسلمان بن گیا ہے۔ خلیفہ مامون رشید بڑا جناب حیران ہویا، انہیں اپنے کول بلایا، کہنے لگا یار پچھلے سال میں تینوں دعوت دیتی اسلام دی، تو اسلام نہیں منیا، یعنی دین تے نہیں آیا، یہ تو اٹھ کر کے چلا گیا ہے، لیکن میں حیران ہاں ایسے سال تو خود ہی مسلمان ہو گیا ہے، اندی کو وجہ میں نو دسنا یہ کی بنے ہے تینوں ایک گل سنیا جے۔ کہنے لگا میں جدو تواڈے کول اٹھ کے چلا گیا نا میں ریسرچ کرن لگ پیا، تحقیق کرن لگ پیا، یارو تحقیق کرنی چاہی دیئے، ریسرچ کرنی چاہی دیئے، اللہ دے دین واسطے سارا کچھ
کرنا پیندا ہے کہن لگا میں ریسرچ کردا رہیا تے میں ترات دا ایک نسخہ لیا نسخہ لے کے اون دے اندر رد و بدل کیتا یعنی کچھ گلاں پیچھے کیتیاں کچھ گلاں پیچھے دیاں اگے پا دتیاں کچھ چار کول اور لا کے تے میں نسخہ تیار کیتا تے میں چلا گیا ترات دے عالم دین دے کولوں جا کے دے دیتی میں آکھیا پڑھنا عیسائیاں دے پادری دے کول میں آکھیا اینو چنگی طرح پڑھونا انہاں پڑھ دے رہے کسے نے نہیں آکھیا اندے وچ گلاں کولوں پائیاں گئیاں نے اندیاں پچھلیاں گلاں اگے رکھیاں گئیاں نے پھر میں انجیل دا نسخہ لیا انجیل دے وچ میں رد و بدل کیتی کچھ گلاں کولوں پائیاں کچھ گلاں کسے دیاں پاپو کے تیار کیتا نسخہ انجیل والیاں کھل گیا انہاں بھی پڑھیا کسے نے نہیں آکھیا اے غلط لکھی گئی ہے اے گلاں کولوں پائیاں گئیاں نے ایک سال گزر گیا کسے نے کچھ نہیں آکھیا پڑھ دے رہے کہنے لگا پھر میں قرآن پاک لے لیا پھر میں قرآن پاک لے لیا قرآن پاک دیاں کچھ ایتا پیچھے کر دیتیاں کچھ ایتا آگے کر دیتیاں کچھ میں جناب غلط ملت لفظ پاک کے ماذ اللہ جناب لکھ دیتا گیا قرآن دا نسخہ بن گیا تے کہندا ہے میں مسلمانہ دی عالم دین دے کول چلا گیا اجے میں گھر آ کے بیٹھا نہیں تے عالم دین پیچھے ہی آ گیا ہے انہیں آکھیا اے ویکھنا اے قرآن نہیں ہو سکدا قرآن تے لا رہے بے قرآن تے بے ہے بے قرآن وچ غلطی نہیں ہو سکدی اے تاں قرآن دیاں پچھلیاں کے کیویں آ گئیاں کہن لگا فوراً میرے دل وچ سوال اٹھیا یار واقعی قرآن لا رہے بے واقعی قرآن بے ہے بے نہ ترات والے امینو کو جا کھیا نہ انجیل والے امینو کو جا کھیا قرآن عالم دین پڑھتا گیا ہے انہوں پتہ لگ گیا ہے اے او قرآن نہیں جڑا نبی پاک تے نازل کیتا گیا ہے ان اندر رد و بدل کر دیتا گیا ہے کہنے لگا کلمہ پڑھ کے میں مسلمان ہو گیا یارو قرآن نو دل لا کے پڑھنا پے گا قرآن نو دل لا کے سننا پے گا قرآن تیری سرچ کرنی پے گی پھر انشاءاللہ انقلاب آئے گا ساڑی سب تو مین بجائے وے اسی دل لا کے پڑھ دے کوئی نہیں اللہ دی قسمیں قرآن ایک خزانے دا ایک حسن دا نام ہے فیصلہ بادیو میں کئی اپنی آنکھاں دے نال اے تسی بھی وچ کئی بندے بیٹھے نے انہاں ویکھیا ہوئے گا کئی کاری رنگ دے کالے نے رنگ کالا جی ہے پر قرآن پڑھ دے نے لوگ انہاں دے منہ چومن لگ پیندے نے لوگ انہاں نو دا دین لگ پیندے نے قرآن ایک حسن دا نام ہے قرآن ایک خزانے دا نام ہے قرآن ایک سکون دا نام ہے اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ کی دعا ہے اللہ سانو قرآن دل لا کے پڑھن دی توفیق دے اللہ دل لا کے سنن دی توفیق دے انشاءاللہ دل لا کے تسی پڑھنا ہے میں ایک وری نہیں 1 کروڑ قسم چک کے کہہ رہا ہوں انشاءاللہ انقلاب ضرور آئے گا پریشانیاں ضرور دور ہونگیاں اللہ کی دعا ہے اللہ سانو قرآن تے بھی حدیث سے بھی عمل کرنے والا بنائے وما علینا الا البلاغ المبین